شہادت میں سورہ نجم کی آیت پیش کر رہا ہوں اللہ فرمایا وما ينطقوا عن الهوى ان هو الا وحی یوحى اللہ فرماتا ہے انہی دیر تک نبی کریم نطق نہیں فرماتے جنی دیر تک میں نہ کھاں اے مان لینا چاہیے جلو سرکار بولن اے من لو کہ اے نہیں پہ بول دے اوہی پہ بول دے اور جنہ جنہ یاری لانی ہے تو انہوں تے علم کھولے کنہ کنہ لانی ہے اور جنہ جنہ لانی ہے یاری اللہ نے او دے اتھے واجب نبی پاک دی فرما برداری اگر نبی پاک دا فرما بردار نہیں تے اللہ دی یہ دوستی تو فارغ ہے اگر جے نبی پاک دے فرمان دا منکر ہے تے اللہ دی دوستی تو فارغ ہے اے میں نہیں کہہ رہا قرآن دی آیت بڑی ہے تے جدا دل کردا ہے او پڑھ لے جدے کولو دل کردا ہے پڑھا لے انشاءاللہ ترجمہ بھی یہی ہوے گا معنی بھی یہی ہوے گا ہن جنے جنے نبی پاک دا فرمان مننا ہے اونے اللہ دا یار بننا ہے تے میں فرمان سنان لگا نبی پاک دا آقا دا حکم ہے الذکر علی عبادہ کہ نبی پاک دا فرمان ہے یا علی کا ذکر کرو عبادت ہے انہوں نے کیا ہے ان ہستیوں نے کیا ہے ذکر علی ذکر علی بابا صاحب نے کیا ذکر علی صابر پاک نے کیا ذکر علی میں صابر پاک دا شعر سنان لگا تو رہا صابر پاک دا فرمان ہے صابر غلام خاص تو صابر غلام خاص تو در بزم پر اخلاص تو لطف بحال خستگاں مستاں سلامت نیک و نات اے صابر پاک دا فرمان ہے اندنے یا علی جی میں تہاڈا خاص غلام ہاں اے صابر پاک دا فرمان جی تے
میرے صابری بارگاہے تے نبی پاک دے امتی ہون دا ثبوت دیو کیونکہ امتی ہوئے جڑا سرکار دے حکم نو منے تے سرکار دا حکم ہے یا علی کا ذکر کرو عبادت ہے تے خواجہ صاحب دی بارگاہ سامنے میں ایک بری حیدری کہنا دوسرا دو بری یا علی کہنا تے تھکنا نہیں پنج نعرے بیدری سوا لکھ نعرہ حیدری کیونکہ وچ کچھ سی نے اوٹ انہاں ٹیلی فون پھڑ چھڑے نے تے یا علی دا ایک وری وی نام نہیں لیا انہاں میں وینا پیا دیکھو نبی پاک دا آپ دے حکم تو کوتے حکم ہے تے آپ دا فرمان ہے یا علی کا ذکر کرو عبادت ہے تے تانوں کی عبادت آ رہی ہے اچھی طرح کو جنا جنا ماما دا پیتا جے انہوں نے زور لا گیا کو یا علی یا علی پنج نعرے بیدری سوا لکھ نعرہ حیدری رسول دی اطاعت ہونی ہے انہوں نے حکم نو مننا دے
اگر جے منکر ہو گیا حضور دے حکم دا تے او پھر ایویں گیا وانجی گیا میں پنج واری تواڈے گھر دے صدقہ خواجہ پاک دا بابا صاحب دا صابر پاک دا تے پاک موئن الدین دا تے حضور غوث پاک دا صدقہ تے امام حسن حسین دا صدقہ میں چوکا تانوں نہیں آندا اونج میں ساری رات نوں یالی یالی کرا دے اللہ راضی رہنا اللہ اور راضی ہو جانا تواڈے تے بھی تے میرے تے بھی تے پنج واری پورے ٹل نال روزی آفا جی تو اٹھے کی بھی عرضے کہ تُس ہی اٹھ گئی آلی آلی کرنا ہے میں اپنا تُس ہی اٹھ کے کھلو گئے پانچ نار بائن دنی سوال اکھنا حیدری آلی آلی پانچ نار بائن دنی سوال انشاءاللہ ملے گی جنت یہ نالین مصطفیٰ دا صدقہ پارے دے وچ اک شرط ہے او بھی یاد رکھ لو جنت دے نوجوان دے سردار بیٹھے نے حسین بھی علی دا اے حسن بھی علی دا اے تن بھی علی دا شباب اهل الجد حسين بن علي